اسلام علیکم کیا حال ہے جی ٹھیک ہو تبھی اسی ٹھیک ہے میں محمد اسنان تے تو سارے دے پاؤ ساڈا یوٹیوب چینل ایچ کے ویلوگ ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل کو کر گن سو سبسکرائب تے وال شروع کر دے ویڈیو اج شام دا ٹائم ہے خوبصورت ماحول بنیا بھائی تھا جھاڑی بالکل بنیا کھڑے خوبصورت تو لوک کے تو سا دیکھ سکدے وے میرے بیک گراؤنڈ اچ خوبصورت مناظر ہیں جھاڑ بنیا کھڑے تے میرے نال چھوٹے چھوٹے پیارے پیارے میرے کزنن محمد راول خان تے نال میرے چھوٹے بھیا محمد رضوان خان تے دلاور خان بیٹھے ہیں انہے نال کچھ کھیل مزہیا کچھ گالی کرنے ہیں ہاں راول کا ایک ڈوڑا سنوا ہاں ڈوڑا ہاں سنوا ادھی ہے شرا بس ادھی سنوا دے اسا کہ نہیں پوری سنی رضوان کا تو سنوا دلوا تو سناوا دلاوا دلاوا سنوا ایک سنوا ٹھڑ گیا کیا تے ٹھڑ گیا دل اج منو راہ اچ ماہ گیا مل صدقے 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 بس تک بھائی تے جل دے ایتھوں دیکھو باہر اس چاتی ہے الحمدللہ اللہ پاک دا لاکھ لاکھ شکر ہے ایتھوں خیر خریت خیر خوشی نال اسا بار چاہندے ودے اجا تھریشر لگی پئی ہے جتا اسا کانک ملے دے پیا پچھلی ویڈیو تو سڈیٹے کانک ملے دے کھڑے اسے تے این ویڈیو ٹوک لکھے نے تھریشر والے مزدور جرے ان اوہے گنڈے جرے اسا بدے ان اوہے چا کرے تھریشر سٹے دے کڑن تے تھریشر بو دانا بنے نا کڑے ٹھیک ہے اے ایک بار ایتھاں بنائی نے اے دانے بھیرے لاتن بوریاں تسا دیکھ سکدے وے تے بو ایتوا کو لکھے نے اگوتے جلدے ہیں اتو دے لوک تو اگو رکھے نے او کیویں تھریشر چل دی پئی ہے تے کیویں دانا کٹ دی پئی ہے تے کیویں بھو علیحدہ کرے نے پین تے سارا کچھ تو اگو سن راسو جلدے ہیں تھریشر دے نال جل کر کھڑتے ہیں اتھاں کیا کیا تھینا پے کیویں مزدور گنڈے چاہ کے آنے پن کیویں تھریشر سٹینے پن کیویں تھریشر کڈو دانا مرینے تے کڈو بھو مرینے ٹھیک ہے سارا کچھ تو لکھے نے Thank you.
थ्रेशर 200 लीटर दाने चावल आले 200 लीटर सारा कुछ तुआको दिखाए से वीडियो दे अंदर तुसा एकदम सारे ते पहुंचे हो वीडियो स्किप कर कहीं नहीं की थी पूरी वीडियो तुसा एकदम डिटी है दा कौन एक काम करे सो जेरे बंदे सारे चैनल को सब्सक्राइब कहीं नहीं कीता वो सब्सक्राइब कर गिने वाला घंटी को छोटा मार छोड़े ते बात अगली वीडियो देख करे सो इंतजार ते अगली वीडियो एज बात मिल सो ते अपना ख्याल जरूर रखे सो।